جناب، ٹکیاں اور پکوڑے بنان واسطے سانوں پہلے ضرورت آ اگ بالن دی، تے گوہے بھن کے نا چلھے وچ اگ لا لواں گے اچھے طریقے دے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا واں کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو، تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ اج جناب الحمدللہ 15 شعبان دا روزہ رکھیا ہویا ہے تے صبح دے ستے دے ساں۔ روزہ رکھن توں بعد نماز پڑھی ہے، نماز پڑھ صبح دے ستے دے آں، ہن اٹھے آں اور ہن افطاری دا نا اپنا کر رہے آں کوئی بندوبست۔ تے فرسٹ آف آل جناب، ایہہ چلھے تے رکھ دتا ہے اپنا آلو۔ اسی پہلے بناواں گے پکوڑے اور سموسے، ٹھیک ہو گیا۔ اس توں بعد جناب جیہڑا ہور کوئی چیزاں بنانیاں نیں، ایہہ بریانی وغیرہ یہ وہ، اوہ انشاءاللہ افطاری the time سارا تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ فی الحال آلو چلھے تے چڑھا دتے نیں ابلن واسطے، ٹھیک ہے۔ ایہدا سموسے بناواں گے اور ٹکیاں بناواں گے اور پکوڑے بناواں گے۔ بنانے نیں پکوڑے سموسے، اوہدے واسطے سانوں چاہیدا میدہ تے ویسن تے دہی، کیونکہ دہی دے نال رائتہ شائتہ بنا لاں گے۔ جا رہے آں جناب ہن اپنی بلو صاحب دی دکان تے، لیانے آں سودا، میدہ اور ویسن، سکا دھنیا، اناردانہ، ایہہ ساری چیزاں لے کے تے فیر انشاءاللہ فیر بنانے آں۔ ایہہ پج گئے آں جی دکان دے اتے۔ میدہ وی لے لیا تے ویسن وی، سکا دھنیا تے پہلے گھر موجود سی۔ ہن جا کے تے بنانے آں پکوڑے تے سموسے تے ٹکیاں۔ پالک لین واسطے چلے ہاں جناب دوسرے پنڈ، تے لالو بھائی ہوری آئے دے نیں تے ایتھوں کی پالک جیہڑی نزدیک توں مل گئی ہے، دور نہیں جانے پیا، ٹائم زیادہ ویسٹ نہیں ہویا، تاکہ افطاری چ وی ٹائم تھوڑا ہے تے ایتھوں کی پالک جناب مل گئی ہے سانوں۔ ہور جی بس ہری مرچ، ٹماٹر وغیرہ ہر چیز ہے وے، بس پالک دی کی ضرورت سی۔ ایہہ پالک جناب لے لئی ہے، ٹھیک ہو گیا۔ پالک جناب لے لئی آ الحمدللہ۔ ہن جا کے نا افطاری دا کرنے آں بندوبست، پکوڑے، سموسے اور ٹکیاں تہانوں دسیا جیسا کہ اوہ بناواں گے انشاءاللہ۔ اج 15 شعبان دا معظم دا روزہ ہے تے اوہنوں اپنا افطاری دا سامان بنانے آں۔ جناب، پکوڑے بنان واسطے نا سانوں ضرورت ہے آلو کٹن دی، آلو اور پالک۔ پہلے آلو کٹ لیواں گے اچھے طریقے دے نال۔ اور جیسا کہ کول ساڈے نا ہجے پیا دا ہے ہری مرچ اور دھنیا، پیاز۔ ایہہ جناب بڑے زبردست قسم دے آلو کٹو گئے نیں۔ ایہہ دوسری جناب ہانڈی چلھے تے نا ایہہ بریانی دا سامان تیار ہو رہیا۔ ایہہ گوشت ابلن واسطے رکھ دتا اوتھے، بھنن واسطے۔ اس بعد چ چاول جیہڑے نیں اوہ وی ایدھر پئے دے نیں۔ چاول پہلے پانی نال بھیونے دے نیں ایہناں نوں، فیر انشاءاللہ۔ ایہہ جناب پیاز کٹ لواں گے اچھے طریقے دے نال۔ ایہہ جناب پالک ہے تے وی کٹ لواں گے۔ ایہہ جی مصالحہ ٹکیاں دا تیار ہو گیا۔ ایہہ پکوڑیاں دا مصالحہ تیار نہیں ہویا تے ٹکیاں والا مصالحہ جیہڑا نا اوہ بالکل تیار ہو گیا۔ ایہہ مصالحہ تیار ہون، اچھے طریقے نال ٹکیاں بنا لئیاں نیں تے ہن دوجی سائیڈ تے تھوڑا جیہا مصالحہ ہور تھوڑا بچ گیا، ایہدا وی ٹکیاں اچھے طریقے نال بناواں گے۔ ٹکیاں اور پکوڑے بنان واسطے جناب سانوں پہلے ضرورت ہے اگ بالن دی، تے پہلے جناب اچھے طریقے نال اگ نوں جلا لواں گے۔ اگ جناب بل گئی ہے، اتے رکھاں گے ہن ایہدے دیگچی۔ جناب کڑاہی چڑھا لئی ہے چلھے تے، تے آئل وی وچ پا لیا۔ ہن آئل نوں گرم ہون تک، گرم ہون توں بعد نا ایہدے چ سٹاں گے پکوڑیاں دا سامان۔ جی اک پور وچ پا دتا اور دو کو پور ایدھر نا باہر کڈھ لئے نیں۔ اصل چ روزے چ ٹائم وی بہت تھوڑا رہ گیا تے جلدی جلدی نال کچا پکا کم ہی ہو رہیا۔ ٹھیک ہو گیا۔ اگ تے بڑی تھلے زبردست تیز قسم دی لائی دی اے۔ الحمدللہ جی ٹکیاں، پکوڑے، فانٹا، رائتہ، ٹھیک اے، سب ریڈی اے الحمدللہ۔ سب کجھ جناب اچھے طریقے نال تیار کر لیا اے اور سب فیملی ممبر جنے نیں اوہ قالین تے بیٹھے ہوئے نیں افطاری کرن واسطے۔ فائنلی جناب، شکر الحمدللہ، روزہ بالکل خیر و عافیت نال گزریا اے اور اوہدا افطار کر لیا اور کھانا وغیرہ کھا لیا، لیکن چائے رہ گئی اے، چائے جناب پی رہے آں۔ اللہ پاک دا کروڑاں واری شکر اے کہ روزہ بالکل خیر و عافیت نال گزریا اور بڑا اک مزہ آیا، بڑا اک ایکسپیرینس رہیا، کیونکہ ہور تقریباً 10-15 دن بعد رمضان شریف سٹارٹ ہون والا اے تے انشاءاللہ رمضان شریف دے سارے روزے رکھاں گے۔ ایہدے نال سانوں دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔